اس توں اگے میں دعوت دینا چاہنا ساڈے مہمان شاعر بھاوڑا توں تشریف لائے، ضلع سرگودھے توں ساجد عاصم صاحب نوں کہ اوہ تشریف لان تے اپنا کلام سنان۔ تاڑیاں نال استقبال کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام حاضرین محفل نوں السلام علیکم۔ تے میں ادبی تنظیم گل پنج دریاواں دے بانیاں اور انتظامیہ نوں کامیاب مشاعرے دی مبارک دینا جناب۔ بہت اچھا انتظام، ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں نوں ہور ادب دی خدمت دا جناب موقع دیوے۔ جیہڑا جی جی کردیاں جی لیندا اے، واہ۔ نالے ہس کے کاوڑ پی لیندا اے۔ واہ۔ جوئی صاحب، جیہڑا جی جی کردیاں جی لیندا اے، نالے ہس کے کاوڑ پی لیندا اے، اخلاص تے پیار دی چھاں کردا اے، وچ نفرت آپ تلی لیندا اے۔ تے اوہدی نبھدی اے پردہ پوشیاں وچ، تاں جھلا آپ سدی لیندا اے۔ تک اے مومن دے عیباں نوں، اکھیں نوٹ کے جیب نوں سی لیندا اے۔ تک اے مومن دے عیباں نوں، اکھیں نوٹ کے جیب نوں سی لیندا اے۔ عاصم دوزخ دی بھا کولوں اللہ اس نوں کر بری لیندا اے۔ بہت مہربانی، نوازش۔ اج 21 فروری اے تے ساڈی ماں بولی دا تہوار اے تے اوہدے بارے چند اشعار کہ صدق صاحب، پنجابی بولو نالے لکھو، کوئی یار ہور صدا نہیں۔ سائیں یوسف صاحب، پنجابی بولو نالے لکھو، کوئی یارو ہور صدا نہیں۔ آئی لو you پاپا ممی، پنجابیاں نوں جچدا نہیں۔ آئی لو you پاپا ممی، پنجابیاں نوں جچدا نہیں۔ گو کم یس وی عاصم، ماں بولی نال وفا نہیں۔ مسیر پتریر بولن بھلے، اوہ پتر پنج دریا نہیں۔ مسیر پتریر بولن بھلے، اوہ پتر پنج دریا نہیں۔ اک ہور جی ادب دے حوالے نال، انگریز دی غلامی چھڈو، انگریز دی غلامی چھڈو، رہتل اس دی ملکوں کڈھو۔ صدق صاحب، انگریز دی غلامی چھڈو، رہتل اس دی ملکوں کڈھو۔ پنجابی اردو پڑھو عاصم، پنجابی اردو پڑھو عاصم، عربی سکھ کے جھنڈے گڈو۔ بہت مہربانی۔ تے میرے خیال چوں گلاں کوئی اپنیاں کرنیاں پونیاں، تہانوں تاں ہی سمجھ آؤنیاں۔ دو شعر جیہڑے سوشل میڈیا والے پسند کردے نیں، اس لے تے بعد جیویں لائن کیوں چل پئی سی انشاءاللہ۔ بھئی ہے کملا جیہڑا کردا ہے ارمان پرائیاں باہیں دے۔ صدق صاحب، ہے کملا جیہڑا کردا ہے ارمان پرائیاں باہیں دے۔ حیاتی چ اکثر بہوں ہوندے نقصان پرائیاں باہیں دے۔ تاں کم اپنے تل تے کردے آں، نہیں مان پرائیاں باہیں دے، کمزورے عاصم ہن لیندے احسان پرائیاں باہیں دے۔ بہت مہربانی سر، نوازش، بہت مہربانی۔ سرفراز قیصر رانجھا صاحب، رانا صفدر صاحب، تھوڑا جیہا دھیان کرنا۔ جیہڑا گلے کتھے تڑیاں میندے نے، شک پوندا اے ہو برباد آں۔ جیہڑا گلے کتھے تڑیاں میندے نے، او شک پوندا اے ہو برباد آں، تے لمے پو نہیں یار کھلارے نوں، توں جو سنگتاں وچ آباد آں۔ واہ، واہ، واہ۔ او جیہڑا اگاں وی اڑیا ای نال ساڈے، جیہڑا اگاں وی اڑیا ای نال ساڈے، اس بشر نوں ہن تائیں یاد آں۔ او سن ول دسدا ایں استادی دے، توں ول دسدا ایں استادی دے، اسیں آپ عاصم استاد آں۔ بہت مہربانی سر، بہت نوازش، بہت نوازش۔ اس بشر دا ڈھیر مقام ہوندا اے، جیندے لگدے ہوون چار اے۔ واہ، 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 واہ۔ اس بشر دا ڈھیر مقام ہوندا اے، او جیندے لگدے ہوون چار اے۔ او اکثر سجن کھڑا بندے نیں، جیہڑے رکھدے غلط وپار اے۔ تے راہندی رب دی ذات وی راضی اے، ہووے سچ دے نال پیار اے۔ مر گیاں وی عاصم سونہہ رب دی، راہندا زندہ وت کردار اے۔ بہت مہربانی، بہت نوازش۔ ہن وی چھوڑا تہاڈیاں میریاں گلاں، تے جے سمجھ آئے تے بات داد دینی اے، سمجھ نہ آئے تے بے شک کوئی ٹینشن نہیں اے۔ پر تیری اوڑک چن ماہی لال ہو گئی، آئیں بیلی پھردی بانہہ دا۔ واہ واہ۔ تے تیرے دل وچ غیر آباد سجن، راہ بھل گیا میریاں راہاں دا۔ اوئے اساں وت وی عاصم سمجھ لیا اے تینوں مالک اپنیاں ساہاں دا۔ او لڑھ مرساں کچیاں گھڑیاں تے، ہاں واسی پتن چناں دا۔ بہت نوازش، نوازش، محبتاں جناب، محبتاں۔ نصیر احمد نصیر، چنگی سنگت تاں قیمتی گاہنیاں وانگوں، رکھے بھرم قضا نہیں کیتی۔ شالا ساہاں دا سانگا سانگ نہ رہے، کراں سنگ تیرے بدنیتی۔ تاں تیرا پیار عبادت دکھیاں دی، او تیرا پیار عبادت دکھیاں دی، لوکی کردے ران مسیتی۔ او نہیں عاصم اکھ دی مستی گئی، اس اکھ چوں جدن دی پیتی۔ بہت مہربانی۔ تے ناسے واقف اس بشر دے تاں ہئی جگ وچ ساڈی کوک اے۔ پریشان آں ہن او آہدا اے، ساڈی بالکل چھڈ دے چوک اے۔ تے پچھ بیٹھی اس مستقبل دے وچ، او کنج کرسیں یار سلوک اے۔ او لے چونڈی عاصم گٹے دی، رکھ تلی تے مارے اس پھوک اے۔ بہت نوازش، بڑی مہربانی، بڑی مہربانی۔ رشتے ناتے توڑ کے وگ گئے، چھلے مندراں موڑ کے وگ گئے۔ رشتے ناتے توڑ کے وگ گئے، چھلے مندراں موڑ کے وگ گئے۔ بیٹھی روواں پتناں اتے، بیڑے پیار دے بوڑ کے وگ گئے۔ تے ساہ دی تند کمزور نمانی، نال اڈیکاں جوڑ کے وگ گئے۔ گنجناں پئیاں تانے پیٹے، بت نوں انج ادھروڑ کے وگ گئے۔ وت نہ آویں دل دے ویہڑے، عاصم سنگتی اوڑھ کے وگ گئے۔ آخری دوہڑا کہ من نہ من تیری مرضی ہے، نہیں عاصم دی توہین ہے۔ واہ، واہ، واہ۔ کجھ نہ آہدا بس کردا ہاں، ہکی گل دی میں تلقین ہے۔ واہ، واہ۔ او مینوں چھڈن توں پہلوں سوچ لویں، ہئی غلطی بہوں سنگین ہے، کسے نوں کرنی ہر حکم تیرے تے آمین، آمین، آمین۔ آمین۔